السلام علیکم۔ پنجابی ادب چینل پر آنے والے تمام معزز مہمانوں کو دل کی اتھاہ گہرائیوں سے خوش آمدید۔ آپ کی خدمت میں پنجابی مشاعرہ پیش کریں گے۔ اگر آپ کو ہماری یہ کاوش پسند آئے تو ہمارا چینل سبسکرائب کریں اور دوسرے دوستوں کے ساتھ شیئر کریں تاکہ پنجابی ادب کو آپ کی مدد سے زیادہ سے زیادہ پھیلایا جا سکے۔ شکریہ۔ بسم اللہ کراں۔ بھئی سکھ رب دی ذات دی نعمت اے، نالے ہر انسان دی لوڑ اے۔ وسی آپ نوں کوئی نہیں پھاہ دیندا، ہوندی ہر نوں جان دی لوڑ اے۔ کی کرنا اے کوٹھیاں کاراں نوں، ایڈے کدن سامان دی لوڑ اے۔ کوئی ترکہ یوسف نال نہیں ویہنا، اگاں صرف ایمان دی لوڑ اے۔ جیہڑا کرسی جی کروا لیسی، گنگی سنگت استاد سکھائی نہیں۔ زر مال وکھا کے پیر نپائے، ایڈی اجن غریبی آئی نہیں۔ گل گل تے ترلے نہیں پجدے، اساں اج تئیں منت کرائی نہیں۔ اپیری ڈٹھیاں سنگت عثمان رہی وے، ایڈی مڈھ مجبوری کائی نہیں۔ دانش صاحب تیرے رٹھیاں کدن گزارے ہوندن تاں رسن جناب دے ساہ نہیں۔ جیویں مرضی سجن لتاڑ کے لنگھ، تیرے قدماں چوں ہلساں نہیں۔ ایس واری بخش غریباں نوں، اگاں کائی غلطی کرساں نہیں۔ تیرے رٹھیاں کملیا موت ہے میری، توبہ توبہ وت لڑساں نہیں۔ جی بسم اللہ کراں۔ آل سنگت وی کدا بخت آ یاد کریا، ملاقات اتھائیں ہو ونجنی۔ تے کل وت اسے جا تے ملنا ہے، گل بات اتھائیں ہو ونجنی۔ اساں رل کے یوسف بہہ راہنا، برسات اتھائیں ہو ونجنی۔ نت چرکیاں گھر اپڑیندا ہا، ادھ رات اتھائیں ہو ونجنی۔ بس تہاڈے من مرضی دے فیصلے ہن، ساڈا چن تکرار تاں کوئی نہ۔ مطلب دے تسی ساڈے بیلی ہائے، ایڈا خاص پیار تاں کوئی نہ۔ ہک دل وچ تانگھ آئی تیں بندے دی، ساڈا سجن ہزار تاں کوئی نہ۔ جیویں نگہت سمجھ کے سٹ گھتیا ای، ایڈا درد بیکار تاں کوئی نہ۔ محترم، بھئی جداں بخت ہا ساتھ ہر کوئی وسدا، ساڈے کئی واری کھوٹے آئی چل گئے۔ تے جی ہر نوں کرنی بہہ بیلی، ساڈے نال ہزاراں رل گئے۔ غربت دے یوسف زنزلے وچ ڈھہہ سنگت دے تاج محل گئے۔ ڈیرے انج کئی بھجدے پگڑیاں سٹ گئے، کئی جتیاں ہی چھوڑ کے مل گئے۔ بس توں جو ہویوں سجن تے پیارے ہی بہوں ایں، کیہڑی تیرے نال لڑائی اے؟ توں جو کجھ کیتا دس تاں سہی، بھلا تینوں میں کہیں گل جنتائی اے؟ تے مینوں نہیں بھلنی ایہہ ساری زندگی، جیہڑی راٹھاں گل سمجھائی اے۔ جے لائی اے در تے توڑ نبھائی اے، بھل ونجن وی کائی بندیائی اے۔ بھئی سدا بخت نہیں راہندے، کتنے تائیں اچے بول بولیندے راہسو، تے کے تائیں اعتبار دی آڑ دے وچ مجبور ٹھگیندے راہسو۔ کرو توبہ یوسف کن نپ کے، جیہڑا مال جوڑیندے راہسو، پوری کائی نہیں پونی جتنے تائیں دھوکے نال تولیندے راہسو۔ صاحب، محترم بھائی امیر صاحب، اساں چاولاں آر ونڈی کے ڈٹھا، پھکے سجن مریندے وگ گئے۔ ہتھوں ڈھٹھ ہویا دانا چادے ہی کہیں نہیں، پیراں ہیٹھ لتاڑ کے وگ گئے۔ صفدر صاحب پراں ونج آکھیو نے واہ کملا، ایہہ واہ چرک کریندے وگ گئے۔ ہا دکھ لگا حیات مکوڑیاں نوں، چنے بور سٹیندے وگ گئے۔ مینوں کوئی نہیں تیرے ملن دا مسئلہ، جھلا دل پریشان تاں ہوندا اے۔ کرے سجن یقین تاں کلمہ گو نوں، وڈا مان ایمان تے ہوندا اے۔ شالا سجن نہ رستم بدظن ہووے، دل ہر انسان دا ہوندا اے۔ او جیہڑے مندے ہی نہیں انہاں بندیاں نوں، کیہڑا بھار قرآن دا ہوندا اے۔ محترم بھائی امیر صاحب، بس توں تاں بھل گیا ہوسیں، پر قسم خدا دی مینوں وقت پرانا یاد ای۔ میرے سر تھلے تیریاں باہواں دا او نرم سرہانا یاد ای۔ تے توں درد نال دن 100 وار رسنا، وت منہ پرتاونا یاد ای۔ توں لوڑ توں اٹھنا، میں تیرے ہتھ نپ لینے، تیرا وت بہہ رہنا یاد ای۔ ملک مختار صاحب، بھئی دھوکا کیتا ای توڑ نبھاون دی، پہلے ہاں کیوں کیتی آ؟ تے دھپ ویکھ کے اپنیاں زلفاں دی میتھے چھاں کیوں کیتی آ؟ جدوں ہر کہیں یوسف تک لیا ہائی، مڑ ناں کیوں کیتی آ؟ نہ چیندا بھار تاں ملک دے وچ اتاں بانہہ کیوں کیتی آ؟ نہیں، نہیں، محترم بھائی صفدر صاحب، اس نے آکھیا، بدل نت ملاقات دے چسکے چن اے، ڈاڈھی لگدیاں اودھر لائی آئی۔ ہالی سارے دو دن گزرے نہیں، بانہہ ہن نال سر تے آئی آئی۔ نہ منت حیات غریب دی مندا، کد مان دی سائیاں ڈھائی آئی۔ ہن من کیوں آہداں سجن منا دے، جھل سامنے سینے آئی آئی۔ جی استاد محترم، میری ناقص عقل دا فیصلہ اے، چنگے سجن مناونے جائز ہن۔ ہووے ڈھول دی آمد گھر ویہڑے، گھر بار سجاونے جائز ہن۔ جنہاں سجناں واسطے دل تڑپے، سد کول بہاونے جائز ہن۔ تے گوندل صاحب، جنہاں باجھ نہ نبھدا جھٹ ہووے، ہتھ جوڑ مناونے جائز ہن۔ کرم ملک مختار صاحب، بھائی عمران دانش صاحب، تیرے رٹھیاں کدن گزارے ہوندن تاں رسن جناب دے ساہ نہیں۔ جیویں مرضی گئی سجن لتاڑ کے لنگھ، تیرے قدماں چوں ہلساں نہیں۔ ایس واری بخش غریباں نوں، اگاں کائی غلطی کرساں نہیں۔ تیرے رٹھیاں کملیا موت ہے میری، توبہ توبہ وت لڑساں نہیں۔ امیر صاحب، تصور صاحب، بھئی ہن آہدا ملنا مشکل اے، پابندیاں ہن، ملن محال اے۔ تے کجھ سوچ پرانے خادماں دا، انجانواں وانگ نہ ٹال اے۔ ڈنگ یاد تاں کر بھلیا بچپن دے، جدوں دوویں ہاسے بال اے۔ تینوں اپنے گھر دے آہدے ہائے، ونج کھیڈ ابرار دے نال اے۔ دوہڑا۔ سنگت آلیوں استاد کے آہدن با جیہڑا کرسی جی کروا لیسی، گندی سنگت استاد سکھائی نہیں۔ زر مال وکھا کے پیر نپائے، ایڈی اجن غریبی آئی نہیں۔ گل گل تے ترلے نہیں پجدے، اساں اج تائیں منت کرائی نہیں۔ پیریں ڈھٹھیاں سنگت عثمان رہی وے، ایڈی مڈھ مجبوری کائی نہیں۔ جی بسم اللہ کراں۔ ہووے بخت تاں بھجن دی لوڑ کائی نہیں، آپے جگ محتاج ہو ویندا اے۔ تے گھر بیٹھیاں ہجر دی مرضاں دا پائیدار علاج ہو ویندا اے۔ آوے مونجھ حیات تاں لحظے وچ پریشان سماج ہو ویندا اے۔ سکھی جی چا کرن دنیا دے، آپے دلاں تے راج ہو ویندا اے۔